جیہڑا کوٹ کرلا اج توں 20-25 دن پہلے ایتھوں نکل کے ساڈے انج اتے چڑھیا سی نا، اوہ اج فیر تھلے آیا۔ ایتھے میں اتے اتردے نوں دیکھیا تے ایہدے تھلے وڑ گیا۔ اوہ بیٹھا۔ تے کنیاں پڑھنیاں؟ کنیاں؟ 20 جماعتاں پڑھنیاں؟ ہاں۔ پڑھ لے گی 20 جماعتاں؟ ہاں۔ ہاں؟ ہاں۔ تسی کنیاں پڑھیا؟ میں 30۔ 30 پڑھے نیں تسی؟ جی، الحمدللہ جی، سوٹ تاں میں پایا ہویا وا، تسی کہنا ہونا کہ سوٹ دا نال دوپٹہ کیوں نہیں لیا کہ گرمی جیہڑی اج بہت زیادہ سی۔ پہلے میں رکھیا سی پنکھا، پنکھا چلایا لیکن اوہدی گرم ہوا آ رہی، جنت گل وی رو رہی تے امی کہہ رہے نیں مینوں وی سیک لگ رہیا، یعنی کہ گرم ہوا۔ فیر میں جی ہن کڈھیا کولر، میں کہیا ایہدے چ پانی پانے آں تے چلا دینے آں، کوئی ٹھنڈی ہوا لگے گی۔ جنت گل دی ماں نوا رہی ہن اوہنوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ صبح صبح the time ہے تے جنت گل وی ماشاءاللہ اٹھ گئی ہے۔ ماشاءاللہ جی، صبح صبح the time ہے نا، تے ہن جیہڑا کہ ٹھنڈا ٹھنڈا ماحول ہے۔ تھوڑی دیر ہونی ہے نا، تے فیر صبح جدوں دھپ نکلنی ہے نا، فیر ایداں جیویں اگ بلنی شروع ہو جانی، کیونکہ کہندے کہ نا عیدوں نا، جداں ہی عید والا پہلا دن سی، اینی گرمی ہوئی ہے، دوسرے دن وی کنی گرمی سی۔ اج تیسرا دن ہے تے تیسرے دن وی نا اینی زیادہ گرمی ہو جانی نا۔ بس ایہہ کہ ساڈی تے دعا ہے، اللہ پاک سب نوں، سب دی حفاظت کرے گرمی توں۔ تے جی ہن نا تالا کھول دے، کیونکہ تالا لگایا ہویا سی، کھولیا ہی نہیں سیگا۔ الحمدللہ، باقی چارپائیاں وغیرہ وی میں اندر رکھ تیاں، آٹا گن کے تے چولہے دے کول نا سارا کھان پین ناشتے تے سامان رکھ لیا وا۔ تے ہن میں چارپائی ڈاہنی آ اوتھے اماں جی دی، تے جیہڑا کولر پنکھا وا اندر جنت نوں چلا کے دینی، کیونکہ نا جنت پینگھ چ پئی ہوئی ہے، پائی تے ستی ہوئی ہے۔ میں کہیا چلو اوہنوں نا ٹھنڈی ہوا لگے گی نا تے ستی رہے گی، اونی دیر میں آپدا کم کر لاں۔ کولر پنکھا جیہڑا نا دھونے والا سی، اس کر کے نا اندر نہیں رکھیا میں۔ میں کہیا صاف ستھرا کر کے فیر اک واری اندر رکھاں گی ٹھنڈا پانی موٹر دا کڈھ کے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی۔ درخت جیہڑے ساڈے ہے نا جی، ایہہ پہلے تہانوں پتہ ہے کہ جل رہیا سی، خراب ہو رہیا سی، لیکن فیر پودے ایہدے ماشاءاللہ ہرے ہونے شروع ہو گئے۔ تے نم دا درخت ہے جی، ایہہ دیکھو پھٹنا شروع ہویا ہے، ایہہ نہیں سو خشک ہویا، اللہ کرے بڑا ہو جاوے۔ ہن جی ساڈی ادھر جیہڑی روٹی پک رہی ہے، صبح صبح دا ناشتہ ہے۔ تے ماشاءاللہ امی جان قرآن پاک پڑھ رہے، کیونکہ مقدس پہلے صبح صبح پڑھ لیا سی تے امی جی اج لیٹ اٹھے آ۔ پانی کنا گندا ہویا پیا ایہدا۔ کی کرن والا ہے؟ دھونا۔ اچھا، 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 لو جی، مقدس کہہ رہی جی دھونا۔ پہلے کافی بھین بھائی کمنٹ کردے سی کہ تسی ہر ٹائم کولر پنکھے نوں کھولیا ہوندا، تے جو ہن ایہدی حالت ہوئی پئی ہے، تسی وی دیکھ رہے ہو، دھونا تاں بندا ہن ویسے، کیونکہ ایہدے وچ ایہہ دیکھو کنی مٹی ہے، پانی وی گدلا ہویا پیا۔ الحمدللہ جی، روٹی میں بنا کے نا رکھ دتی ہے تے ہن میں کہیا نال عمران نے کولر دھو دتا، میں ایہنوں صاف کر دینی تاکہ نا اندر کولر پنکھا لگ جائے کمرے چ۔ جنت گل وی اٹھ گئی ہے تے ہن جیہڑا کولر پنکھا چلدا رہے گا نا تے فیر اوہ چپ رہے گی، اونی دیر نا چاہ وغیرہ بنانے والی میری ہلے پئی ہے۔ میں کہیا پہلے ایہنوں صاف کر لینی آں۔ ہو گئیاں؟ تے چائے دا کی موڈ ہے؟ چائے اوپر رکھی۔ ہاں، اگ وی بڑی تیز بلدی۔ جیسے کہ ہن چمکن ڈئی ہے، ہن اک دم کالی سیاہ ہو جانی۔ کی چمکن ڈئی تے کالی ہو جانی؟ کالا دھواں۔ نہیں، اوہ رکھی نا اتے کڑا جیہا تے تھوڑی گھٹ کالی ہوئے گی۔ آہ امی دا سالن ای۔ ٹھیک۔ اتوں ہور بن تے پا دے۔ ایتھے انگاریاں تے گرم کر دے۔ لو جی، ماشاءاللہ ناشتہ ساڈا تیار ہو گیا، جداں کہ تسی دیکھ رہے ہو۔ ایہہ چارپائی ایہدے تے بہہ کے کھاواں گے، اوتھے امی کھان گے۔ امی نوں پچھیں اندر ناشتہ کرنا جنت گل کول یا باہر؟ چلو، اوہناں نوں کاکی کول بٹھا دے فیر۔ تسی امی ناشتہ اندر بہہ کے کر لو جنت گل کول، ہیں؟ ہاں، اوہ بلی ویکھ لیں۔ ہاں۔ ہن جیہڑا نا میں بنان لگی آں سالن تے نال بناؤں گی کچی امبیاں دا مربہ، کیونکہ میں کٹ کے رکھی آ، میرے کول ٹائم نہیں لگا بنان دا۔ تے ہن میں نا صبح صبح the time آ، تے ہن سب توں پہلے میں گوشت بنانی آں سالن، تے اس توں بعد فیر امبیاں دا جیم بناؤں گی۔ جی پانی جیہڑا نا ختم ہو گیا وا، کیونکہ بوتلاں میں بھر کے رکھدی نا، جیہڑے چلھے کول استعمال نہیں، اوہ وی ختم ہوئی پئیاں۔ تے ہن پانی بھر کے لیاواں گے تے فیر بوتلاں وی بھراں گے تے گھڑے وی بھر کے رکھاں گے۔ لو جی، الحمدللہ گھڑیاں چ پانی مکیا ہویا سی، ایہناں چ میں بھر دتا پانی لیا کے، کیونکہ گھڑیاں دے پانی جیہڑا نا، فریجاں دے پانی نالوں نا اج کل زیادہ بہتر ہے، گلا خراب ہو جاندا۔ لو جی، امی تے جنت گل لگے۔ امی نے کنیاں پڑھنیاں؟ کنیاں؟ 20 جماعتاں پڑھنیاں؟ ہاں۔ پڑھ لے گی 20 جماعتاں؟ ہاں۔ ہاں؟ ہاں۔ تسی کنیاں پڑھیا؟ میں 3۔ 3 پڑھے نیں تسی؟ لو جی، جنت گل نے 20 پڑھنیاں، امی 3 پڑھیاں ہوئیاں۔ ہاں۔ سندی پئی۔ سندی ہے؟ ہور پکا منہ کردے نیں ایہہ نا۔ ہن پتہ ہے نا، وڈے نیں، عقل کم دی گل سنا رہے ہونے، تاں دھیان دے کے سندی۔ کیوں جنت گل، ایسے ہی ہے نا؟ ہاں۔ ہانڈی ساڈی جی اتے پئی ہے، اجے گھنٹہ ہو گیا تے اجے گوشت پتہ نہیں گلیا ہے کہ نہیں، اجے گلدا پیا۔ ایتھے کیونکہ سیک بڑا تے دھپ بڑا تے اسی پانی پا کے نا اندر بیٹھ گئے آں۔ لو جی، جیہڑا کوٹ کرلا اج توں 20-25 دن پہلے ایتھوں نکل کے ساڈے انج اتے چڑھیا سی نا، اوہ اج فیر تھلے آیا۔ ایتھے میں اتے اتردے نوں دیکھیا تے ایہدے تھلے وڑ گیا۔ اوہ بیٹھا، اوہ باہر نکل گیا۔ بڑا سپیڈ وچ سی، ہے نا؟ انج نکلیا جیویں گولی نکلدی ہے۔ کدھر چلا گیا ہن؟ نہیں، اوہ ایدھر ہن نہیں آؤندا باہر۔ پر اس دن اتے چڑھیا سی نا، اتے فیر اوہنوں کوئی گھاہ کو نہیں لبھیا، ہن جی باہر نکل گیا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، ایہہ کی کرن، ڈراپ لان لگی؟ کل جی ساڈے گھرے کوئی مہمان آئے سی تے اوہناں وچ ڈاکٹر سی، اوہ باجی دی بیٹی ہے۔ اوہ کی کہندے سی کہ جی جنت گل نوں نا کولک ڈراپ جیہڑے نا تن ٹائم چھ چھ پلایا کرو۔ تے اسی کہیا چلو فی الحال تاں اسی دو دو پلا رہے ہاں، ضرورت جدوں پوے گی تے انشاءاللہ تعالیٰ تن تن وی پلاواں گے۔ اپنے کتے نوہ مار لیا۔ منہ تے ناخن مارے س؟ ناخن پتہ نہیں۔ کیوں جنت گل؟ ناخن تے چھوٹے چھوٹے نیں۔ ناخن چھوٹے چھوٹے تے فیر ایہنے کی ماریا منہ تے؟ پتہ نہیں۔ کتھے مارے؟ منہ دے اتے ماریا س۔ چل ڈراپ پلا لے ایہنوں۔ تے آہ سیرپ وی آ گیا مقدس تیرا۔ تے میں تہاڈی پٹی وی لے آیا، بانہہ تے تہاڈی تے پٹی کر دینا۔ السلام علیکم یوٹیوب فیملی، سب ٹھیک ہو؟ میں دیکھو کھیڈیا کر رہی ہوں۔ اجے نہیں بول سکدی۔ امی ایدھر آؤ، امی تہاڈے پٹی کر دیاں۔ آہ دیکھو نا جی، امی دے جیہڑا زخم ہویا سی نا، اودوں تاں بلڈ ہویا سی تے میں فیر یوٹیوب وچ نہیں سی پایا۔ ایہہ دیکھو، ایہہ ماس پٹیا گیا سی انج کر کے۔ لو جی، الحمدللہ جی، سوٹ تاں میں پایا ہویا وا۔ تسی کہنا ہونا کہ سوٹ دے نال دا دوپٹہ کیوں نہیں لیا، کہ سوٹ نال دا دوپٹہ ایہی ہے، کیونکہ ایہہ سائیڈ تے نا صرف کلر دتا ہویا، ایہدے نال دا ہی دوپٹہ وا سوٹ نال دا۔ تے صرف ایہہ کہ رلدا نہیں پیا ہیگا، دیکھن والے نے ایہہ کہنا کہ پتہ نہیں سوٹ نال دا دوپٹہ نہیں کیتا ہیگا۔ میں کہیا چلو دس ہی دیواں، تے ہالے میں لپسٹک نہیں لائی تے میں ایتھے رکھ کے تے جنت نوں دوائی یاد آ گئی تے اوہ دین چلی گئی۔ ایک سسٹر دا کمنٹ آیا کہ بھئی آپ نے تو گوشت رکھا نہیں ہے۔ تے میں کہیا چلو سسٹر نوں دس دئیے کہ نہیں سسٹر، اسی 2.5 کلو تقریباً گوشت رکھیا، ایداں ہی ہے نا؟ ہاں جی، الحمدللہ۔ الحمدللہ، اسی 2.5 کلو گوشت رکھیا۔ تے گرمی ہیگی نا، تاں تہانوں پتہ گرمی دا گوشت کھادا جاندا ہے، گرمی چ کہہ رہیا، قربانی دا گوشت، ایداں ہی ہے نا امی؟ چلو تھوڑا تھوڑا لوکاں دے گھراں چلا جان گے تے اوہ وی کھا لین گے ساڈے نال رل کے۔ چلو، دعا دینی۔ ہاں، بہت شکریہ۔ گرمی اس لئی ہے نا، بھر کے۔ نالے میرے جی لگ گئی دراصل چوٹ لت تے۔ اے لو جی، بہت شکریہ۔ شام جی ہو گئی ہے تے بھائی جان ہوری آ گئے۔ ڈیرا ڈورا اسی اپنا سجا لیا، چارپائی، کرسی، میز، گلاس تے پانی میرے ہتھ چ۔ جی، thank you. بسم اللہ، کی حال ہے بھائی جان؟ کداں، ٹھیک ہو؟ الحمدللہ جی۔ گرمی چ دن کداں گزریا اج؟ بھائی جان، تہاڈے گرمی؟ نہیں ہے تاں کوئی نہیں، میں محسوس جی ہوئی سی ماڑی، خیال آیا سی۔ بھائی جان، آیا تسی باہر ٹپو تاں ٹھنڈ۔ ادھر تہاڈی آلی سائیڈ تے۔ میں ہنے جرسی لاہی۔ اچھا، بہت ہی ٹھنڈ ادھر۔ ساڈے ول تاں بہت ٹھنڈ۔ چلو آپ وی پیو تے فیر سانوں وی پیاؤ، ہیں؟ نالے سردی چ اتھے پانی وی اسی بہت گھٹ پیندے۔ اچھا، گرم پانی پیندے ہونے، کپ شپ وچ پا کے، گرم کر کے چولہے تے، جی۔ کپ پایا چولہے تے رکھ تا۔ انجوائے کریا کرو، پھریا ٹریا کرو بھائی۔ گرمی جیہڑی اج بہت زیادہ سی۔ پہلے میں رکھیا سی پنکھا، پنکھا چلایا لیکن اوہدی گرم ہوا آ رہی، جنت گل وی رو رہی تے امی کہہ رہے نیں مینوں وی سیک لگ رہیا، یعنی کہ گرم ہوا۔ فیر میں جی ہن کڈھیا کولر، میں کہیا ایہدے چ پانی پانے آں تے چلا دینے آں، کوئی ٹھنڈی ہوا لگے گی۔ جنت گل دی ماں نوا رہی ہے ہن اوہنوں۔ الحمدللہ جی، عشاء دی اذاناں توں بعد جی ساڈا ہن کھانا آ گیا۔ سر شروع کرو، کداں کھا نہیں رہے؟ کھانے دی زیارت کر رہے ہو؟ جس طرح کہ تہانوں پتہ عید دا دن ہے تے گوشت پکیا ہویا جی۔ ایہہ کی چیز ہے بھائی؟ ایہہ سر کھا کے دسو کی چیز ہے، ایہہ اج تہاڈے تے پتہ لگ جاندا کی چیز ہے۔ تسی دسو۔ میری فیورٹ ہے چیز۔ تہاڈی ایہہ فیورٹ ہے، اوہ میری وی ہے، لیکن ایہہ امبیاں دا بنیا ہے، جیہڑیاں کچیاں امبیاں نہیں؟ ہاں، ہاں۔ اوہناں دا بنایا جی مربیٰ۔ ہاں، ایہہ اس دن لیاندیاں سی۔ تے نال جی پانی وی پیا ساڈے کول، بوتل وی پئی ہے۔ تے روٹی اسی ہوٹل توں لے آندی، یعنی کہ تندور اک گھر لگدیاں نا روٹیاں، روٹی اچھی ہوندی اوہ باجی دی۔ کھولو جی، بسم اللہ کریے۔